ہے۔ اج اتوار نی چھٹی سی، کوئی ویڈیو نہیں، کوئی کجھ نہیں۔ معذرت چاہنے آں۔ بس اج تہانوں پتہ ہے دفتراں چھٹی ہونی ہے، اساں وی چھٹی تے ساں جی، انجوائے کر رہے ساں۔ انشاءاللہ کل ویڈیو لے کے آواں گے۔ تے تھوڑے جیہے باہر نکلے ساں دفتر بعد، تھوڑی آؤٹنگ ہونی چاہیدی، ہفتے بعد تھوڑا ہونے چاہیدے۔ تے اج وی مزید گپ شپ تہاڈے نال شغل میلے لاواں گے۔ تے ویڈیو شروع کرنے آں، کرنے آں۔ تے ساڈے چینل کی سبسکرائب کیتا کرو، ساڈی ویڈیو کی لائک کیتا کرو، ساڈی حوصلہ افزائی کیتا کرو۔ تے اج وی ساڈے نال کیانی صاحب موجود نے۔ تے کل وی میں تہانوں دسیا سی کہ انہاں واسطے کوئی لڑکی ڈھونڈو یوٹیوب تے جیہڑی ویہلی ہے، جیہڑی ویہلی ہے، لڑکی ڈھونڈو انہاں واسطے، ٹھیک ہے۔ تے بس تساں یار لڑکی ڈھونڈ نہیں رہے انہاں واسطے۔ لڑکی ڈھونڈو نا یار، ساڈے کیانی صاحب واسطے۔ بقایا واسطے بار بار کوئی نہ ہونے، کیانی صاحب نال گپ شپ لاؤ، تہانوں دسنے۔ ہاں جی کیانی صاحب، اج نا دن کیسا گزریا؟ السلام علیکم، سب پیارے ویر بھرا، سب ٹھیک ٹھاک ہون گے۔ تے سناؤ، موسم کیسا ہے؟ اج تے بڑا سنڈے سی، لیکن گل ایہہ ہے کہ موسم بڑا پیارا ہے، انجوائے والا۔ تے انجوائے شے کیتا کرو تسی۔ ہفتے چ اک، ون ویک چ اک سنڈے آونی ہے جی، تے انجوائے شے کیتا کرو۔ اسی باہر گئے ساں آؤٹنگ تے، دوست دا ولیمہ سی اج، او اٹینڈ کیتا ہے۔ تے لائیو نہ آ سکے دن نوں، معذرت چاہنے آں سب بھراواں ویراں نوں۔ تے باقی ہسدے رہو، وسدے رہو۔ ہور تسی کوئی گپ شپ کوئی سنا دتا کرو سانوں۔ تے باقی سپورٹ، لائک، سب سبسکرائب کیتا کرو جناب۔ ویہلے منڈے نوں، پنجابی منڈا ویہلا نہیں، ویہلا کوئی نہیں، کم وچ مصروف ہی ہے۔ باقی گل اسی نال چائے دا انجوائے کر رہے آں نال، تے تسی پینی ہے تے آ جاؤ۔ باقی ہاں جی، اس شام کیانی صاحب ساڈے نال موجود نے، فخر بڑگوا جی۔ ہاں جی۔ انہاں واسطے ادا۔ نہیں، ایہہ گل کیانی صاحب، تہاڈے عوام کی تھوڑا انٹرٹینمنٹ کرے، خوش رکھنا۔ کوئی انٹرٹینمنٹ نی گل کیتا کرو۔ کوئی اسی انشاءاللہ آہستہ آہستہ کامیابی ہوئے گی۔ اساں کوشش کر رہے آں، تساں کی انٹرٹینمنٹ کرنے نی کوشش پوری کر رہے آں کہ ویڈیو اک اچھی اچھی بنایا کریے۔ تے انشاءاللہ ویڈیو تہانوں پسند آویا کرن گیاں، کیونکہ اساں اجے نواں کم سٹارٹ کیتے آ، نویں نویں اساں اک سسٹم تے آئے آں۔ تے جتنے وی ساڈے دوست فرینڈ یار جتنے وی آ رہے نے، ساڈے چینل کی سبسکرائب کر کے نا، ساڈی ویڈیو کی لائک کیتا کرو، ساڈی حوصلہ افزائی کیتا کرو۔ اج نی کوئی ویڈیو نہیں، کوئی ویڈیو نہیں ہے۔ اج اتوار سی، چھٹی سی، اج نہ کوئی پیکج نہیں، کوئی کجھ نہ لے کے آئے۔ اج خالی تساں نال گپ شپ لان آئے آں، ٹھیک ہے۔ تے انشاءاللہ کل توں روٹین نال کم تے، روٹین نال انشاءاللہ تہانوں اچھے اچھے پیکج دیاں گے۔ جتنے وی ساڈے یار دوست فرینڈ جتنے وی آ رہے نے، ٹھیک ہے، ساڈے چینل کی سبسکرائب کر کے نا، ساڈی ویڈیو کی لائک کیتا کرو، ساڈی حوصلہ افزائی کیتا کرو۔ تے اے شام کیانی صاحب ساڈے نال موجود نے، کل وی ساڈے نال سن، تے انہاں دیاں گلاں باتاں سنو، تھوڑی انٹرٹینمنٹ تہانوں کرنے آں۔ سانوں سپورٹ کیتا کرو۔ ہاں جی، شام کیانی صاحب۔ جی بالکل، پنجابی منڈا صحیح کہہ رہیا جناب جی۔ تے باقی انہاں دیاں گلاں سنیا کرو، مزیدار انجوائے آلیاں گلاں۔ تے ساڈے بڑے پیارے جیہے بھرا نے، ویر۔ بزنس نے والے کوئی عوام کی ٹرک، کوئی گل بات دسو۔ انشاءاللہ جی بھائی نے، ویزے تے بہت نے، تہانوں کل انشاءاللہ ویزے دی معلومات دیاں گے، کیہڑا ویزا آیا ہے۔ اچھا پیکج دیو گے؟ اچھا پیکج دیاں گے تہانوں، ٹھیک ہے، مناسب ریٹ ہوئے گا، کوئی فراڈ، کوئی چکر نہیں ہوئے گا جناب۔ ویٹ اینڈ کم۔ ساڈے لیگل ویزے ہونے، کمپنی انشاءاللہ، انشاءاللہ۔ باقی تسی جس بھرا نوں ویزا چاہیدا ہویا، رابطہ کرے گا، کوئی مسئلہ نہیں۔ تابعدار اسی۔ یورپ دا، عام کسی کنٹری دا وی تہانوں ویزا چاہیدا ہووے، مل سکنا ہے جناب۔ تے ہور سناؤ، سب خیر خیریت، تسی ٹھیک ٹھاک ہو؟ اسی تے اج ویہلے ساں جناب، اسی آکھیا تہانوں ٹائم دئیے۔ تے باقی تسی سپورٹ کیتا کرو جناب، لائک، ویو، سب سبسکرائب کیتا کرو۔ شام کیانی صاحب نے، فخر ماڑے جیہے بندے آں اسی جناب۔ فخر ڈمیلی، بڑگوا نی زینت۔ بالکل، بالکل۔ ٹھیک ہے جی۔ میں بڑا اپنا پنجابی منڈا، میکی تے جاننے ہو، میں ہاں، کسیال۔ شمسی نگر آئی ہے۔ باقی اس توں مشہور کوئی گل کوئی نہیں۔ اس توں مشہور پنجابی منڈا ہوئے۔ ہاں۔ ٹھیک ہے۔ تے جتنے وی ساڈے یار دوست آ رہے ہو، تے ساڈے چینل کی سبسکرائب کیتا کرو۔ بالکل، بالکل۔ ساڈی حوصلہ افزائی کیتا کرو۔ تے اج نہ کوئی پیکج، کوئی کجھ نہیں۔ آ جا، تہاڈے سامنے ہتھ کھڑے۔ ایہہ ساڈا دفتر ہے جناب جی۔ ایہہ اسی بیٹھے آں سٹی آف CJ والے۔ کل نا پیکج انشاءاللہ اچھا پیکج ہے، سستا پیکج جائے گا۔ اج تہانوں کوئی شعر سنانا ہے کاشی؟ نہیں، شعر شاعری۔ نہیں، نہیں، سناؤ جی۔ اج نہیں۔ اوہ اج ماحول ایسا ہے نا کہ تسی سناؤ کوئی شعر، دکھ بھرا یا کوئی زندگی اپنے۔ ہن دکھاں دے کم ٹر گئے، ہن سکھاں دے پارے۔ تک ہوئے۔ دکھ سکھ تے دنیا نال ہی ہے، زندگی نال۔ ظاہری گل ہے، زندگی نا حصہ دکھ سکھ دے سارے معاملات۔ یار جتنے بندہ کسے حال وچ وی کوئی نہیں خوش ہونا۔ ساڈے جتنے یار دوست آ، ساڈے چینل کی سبسکرائب کرو، ساڈی ویڈیو کی لائک کیتا کرو، ساڈی حوصلہ افزائی کیتا کرو۔ پنجابی منڈا۔ نکا منڈا پنجابی۔ ایہہ وی نکا جیہا ہے نا، تسی لائیو تکیا ہونا ہے تے کوئی نکا جیہا۔ نہیں، جس ٹائم انشاءاللہ کم اساں لیگل دے کم کر رہے ہیں، کمپنیاں دے کم کر رہے ہیں۔ تے کہندے بزنس توں تھوڑی ہٹ کے گپ شپ لائیے، بہتر نہیں ہے؟ کیا حال؟ بالکل، بالکل۔ بزنس دیاں گلاں کر کے دماغ تھوڑا جیہڑا نا فریش کرنا چاہیے۔ گپ شپ لانے عوام نال، کوئی عوام کی انٹرٹینمنٹ کرنے والی گپ شپ لاؤ۔ چینل سبسکرائب کرسو جی، جتنے یار دوست فرینڈ جتنے بھی آ رہے ہیں، چینل سبسکرائب کرو، ساڈی حوصلہ افزائی۔ فی الحال میں سوچ رہیا کیہڑی گل تہاڈے نال کیتی جاوے۔ جی؟ سوچ رہے ہیں گل کیہڑی سٹارٹ کریے جناب۔ نہیں، کوئی ایسی انٹرٹینمنٹ دی گل کیتی ہے نا۔ انٹرٹینمنٹ، عوام واسطے انٹرٹینمنٹ کرنا لے کے آئے ہیں۔ سنڈے سنڈے ایک نا عوام کی اچھا پیکج، اچھی گپ شپ دسیا کریے۔ اے جتنے بھی یار نیو جنریشن ہے یار، اے لڑائیاں جھگڑے تھوڑے دور رہیا کرو۔ اے جیہڑے ڈونا ڈون، ڈون کنگ سنگھ جیہڑے بنے پئے نا، اے تھوڑے جیہے ہیٹھاں رہیا کرو، مہربانی کیتا کرو، انہاں کماں چ کجھ بھی نہیں ہے۔ بالکل ایسی گل ہے۔ کیا آپ تساں اس بارے کیا آکھدے ہو؟ نیو جنریشن آج کل جیہڑی ہے نا بہت۔ چلو جی، ہر بندے دا اپنا شوق ہے، جو مرضی کرے۔ لیکن ایہہ بھیڑا کم ہے، بھیڑے کم دا غلط نتیجہ ہوندا جی۔ جتنے بھی فرینڈ ساڈے آ رہے، ساڈے چینل کی سبسکرائب کرو، ساڈی ویڈیو کی لائک کیتا کرو۔ میں تہاڈا اپنا پنجابی منڈا۔ تے اسی ہاں احتشام کیانی صاحب جناب۔ انشاءاللہ ساڈا، انشاءاللہ ریگولر ساڈی ویڈیو چ ہویا کرن گے، گپ شپ لایا کراں گے۔ انشاءاللہ ایہہ بھی ساڈے نال ہی ہونے نے، ساڈے نال ہی کم کرنے نے، تے انشاءاللہ اچھے پیکج دیا کرن گے جی۔ انشاءاللہ ڈیلی اسے ویڈیو، اسے چینل تے آیا کرن گے ڈیلی بیسس تے۔ تسی انجوائے کیتا کرو، ٹھیک ہے جی، تے سپورٹ کیتا کرو جناب۔ تہاڈا ایہہ بھرا نکا محنت کر رہیا جی، اللہ پاک اینوں کامیاب کرے۔ گل ایہہ ہے کہ تہاڈی سپورٹ دی ضرورت ہے، سپورٹ کیتا کرو اینوں۔ باقی کوئی گل بات پچھنی ہووے ویزیاں دے بارے چ، کسے بھی معلومات کوئی بھی چاہینی ہووے تے بھائی حاضر، ویلا منڈا۔ نمبر لکھے ہے اتھے، ہر ویڈیو چ نمبر موجود ہے، رابطہ کر سکنے ہو۔ پرسنل نمبر بھی ہے، واٹس ایپ نمبر بھی ہے۔ تے باقی اج کل فراڈ بڑے ہوندے نے، فراڈیاں چوں بچو۔ جتنے بھی یار دوست فرینڈ جتنے بھی آ رہے ہو، چینل کی سبسکرائب کرسو جی، ویڈیو کی لائک کیتا کرو، لائک کرو ویڈیو کی، اینج نہیں مزے آ رہے، لائک کرو۔ ہائے اللہ جی، اج لائک کر چھوڑو جی، پیار والی۔ کیانی صاحب کہہ رہے ہیں لائک ہونی چاہیے، لائک کرو، سبسکرائب کرو، لائک بھی کرو۔ آج کیانی صاحب، عوام کی ہم میسج ہے، لائک کرنا تے سبسکرائب کرنا۔ انشاءاللہ جی۔ دیکھنا کہ تہاڈے کی دنیا کتنا چاہنی ہے، کتنا پیار ہونا چاہیے۔ دنیا تے چاہنی چاہنی ہے۔ گل ایہہ ہے کہ جی انسان نا اخلاق اچھا ہونا چاہیے، گل بات اچھی ہونی چاہیے۔ آسٹریلیا۔ تے باقی لائک شائک کیتا کرو جناب، ویلے منڈے نوں، بھرا ہے ساڈا۔ تے مینوں تے شوق کوئی نہیں ہے، ویسے ہی مینوں بہال لینا نال۔ تے باقی ہور سناؤ، سب خیر خیریت ہے؟ سرگر سرگر پلان ہے جناب۔ اج فری ہاں تھوڑے یار۔ بالکل ایزی ہوں۔ وائٹ کیپسول پینے جناب۔ اج ایزی ہاں۔ تے باقی لائک کرو بھائی۔ پر چھٹی دا دن ہونا، پتہ نہیں چلدا۔ سبسکرائب کیتا کرو، ٹھیک ہے نا؟ تہاڈا کجھ نہیں جاندا، صرف لائک کیتا کرو اینج۔ ہاں، انگوٹھا۔ انگوٹھا۔ ایہہ داڑھی جیہڑی اسی رکھی نا بھائی نے شوق نال رکھی ہے، ٹھیک ہے۔ تے باقی کجھ لوک ویسے ہی داڑھی توں سڑنے نے۔ تے سڑیا سڑیا نہ کیتا کرو، داڑھی سنت وی ہے۔ گل ایہہ ہے کہ ہاں، باقی ایڈے سوہنے اسی تے ہے کونا جیہڑے کوئی ساڈے توں سڑے۔ اسی کسے دی کدے سمجھی کجھ نہیں پائے، گل ایہہ ہے کہ جتنے وی ساڈے نیو یار دوست، فرینڈ جتنے نیو آ رہے ہو، ساڈے چینل کی سبسکرائب کر کے ساڈے ویڈیو کی لائک کیتا کرو۔ پنجابی منڈا ڈیلی بیسس تے تہاڈے واسطے اچھے پیکج، اچھیاں ویڈیو لے کے۔ اج کوئی ویڈیو نہیں، اج خالی تو ہم انٹرٹینمنٹ کر رہے ہیں، گپ شپ مار رہے ہیں۔ چل صاحب، اگلا پلان ہونا کچھ گھر میں؟ ہن اسی گھر ہی جاواں گے، کیہ کرنا جناب۔ باقی فیر صبح بندہ، صبح منڈے ہے، فرسٹ ٹائم، فیر بندہ اٹھ کے کم کاج، دفتر نوں ٹائم دینا ہونا۔ تے فیر عوام کی ٹائم دینا ہونا۔ بالکل۔ لائک شائک کیتا کرو جناب، ٹھیک ہے۔ یو کے نے کیسے نظر آئے؟ اوہ انشاءاللہ آ جان گے، 2 ماہ نا ٹائم سی۔ چلو، اللہ خیر کرسی۔ باقی بھائیاں نوں شاہ ساریاں نوں شیئر کیتا کراں گے اسی، جیہڑے ویزے لگن گے ساڈے۔ قطر نے جیہڑیاں پارٹیاں پوائیاں۔ اوہ جناب، بندے نے اوہناں نے۔ جی، جی۔ ویزا جمع کرا دتا ہے اسی کاغذات، ٹھیک ہے نا؟ تے ویزا ہن بس لگ کے آئے گا۔ کمپنی دے ویزے نیں، آزاد ویزے وی قطر نے۔ سعودیہ نے کوئی آیا ڈرائیور؟ سعودیہ نے ٹریلیاں نا ویزا ہے۔ ڈرائیور آئے نا جی ساڈے کول؟ اک ہی آیا سی۔ تے باقی انشاءاللہ۔ کیس جمع ہو گئے؟ نہیں، اجے گل بات ہوئی ہے۔ کدوں لکھیا جمع ہویا؟ باقی صبح اوہناں ٹائم دتا ہے کہ صبح اسی آواں گے تہاڈے کول۔ ہاں۔ باقی اللہ پاک خیر کرے جناب۔ تے جس بھرا وی نے جانا ہووے باہر کسے کنٹری چ وی، رابطہ کر سکنا ہے۔ ایہہ ساڈے پیارے ویر نیں، انہاں نال رابطہ کر سکنا ہے، نمبر دتا گیا ہے، ٹھیک ہے۔ ایہہ نکی جیہی چیز نہ سمجھو، ٹھیک ہے نا؟ تے کم تگڑے نیں۔ انشاءاللہ آنے والے دور وچ انشاءاللہ کیانی صاحب وی انشاءاللہ ساڈے نال، انشاءاللہ اک اساں تے باقی ہاں، بزنس نوں ٹاپ لے کے جانا ہے، ہائی لیول۔ جتھے تہانوں عوام کی اچھا سہولتاں ملن، سستے ویزے دے۔ بالکل۔ باہر ایجنٹاں توں چھوڑے، پنڈ کم ہونے کمپنیاں دے تے سستے ویزے۔ غریب عوام نوں سہولت دتی جائے گی، اچھے ویزے، اچھا کم، پے ٹائم۔ جیہڑا کم ایتھے دساں گے، اوہی کم اوتھے ہوئے گا، اتنی سیلری پے ہوگی۔ ٹھیک ہے۔ بارش کا موسم چینج ہو گیا، کافی چینجنگ آئی ہے۔ ٹھنڈ سٹارٹ ہو رہی ہے، گل ایہہ ہے کہ ٹھنڈ توں تسی وی بچیا کرو۔ موسم چینج ہو رہیا، موسم چینج ہو رہیا۔ تھوڑی احتیاط کرو۔ ہاں، تے باقی اللہ خیر کرسی۔ کدھر گئے ساڈے یار دوست فرینڈ؟ لائیو بیٹھے پئے میرے یار دوست۔ جتنے ساڈے یار دوست فرینڈ جتنے وی آ رہے ہیں، ساڈے چینل لائک کیتا کرو۔ ساڈی ویڈیو کی لائک کیتا کرو۔ کیمرے سرکٹ نہیں ہے لو۔ ہاں جی، پنجابی منڈا، welcome back. اچھا، ہم کیانی صاحب نی گپ شپ سن رہے سو، لا رہے سن تساں نال۔ ٹھیک ہے جی، اساں اک بزنس کی ٹاپ تے لے کے جانا، غریباں واسطے اک سہولت لے کے آونی ہے، غریباں واسطے اک اچھے کم لے کے آونے ہیں۔ ٹھیک ہے، اساں سوچ ایہہ رکھ کے ٹرنے پئے۔ تساں وی لائک شائک کیتا کرو جناب۔ ساڈی کدھر گئے ہو تسی سارے؟ ساڈی سوچ نا اک حصہ بنو، ساڈے چینل کی سبسکرائب کرو، ساڈی ویڈیو کی لائک کیتا کرو، کیونکہ اساں سپورٹ کرو۔ اساں غریباں واسطے زیادہ سہولت کر رہے ہیں، جتنے وی جنریشن مناسب ریٹ ویزے۔ ٹھیک ہے، جتنے وی ہے، جتنے نا دیہاڑیدار طبقہ، مزدور طبقہ، انہاں واسطے اساں سہولتاں کر رہے ہیں، تے تساں ساڈے چینل کی سپورٹ کرو، ساڈی ویڈیو کی سپورٹ کرو۔ ٹھیک ہے، اساں اس کم کی اک ٹاپ لیول تے لے کے، ہائی لیول تے لے کے جانا۔ ٹھیک ہے، تے مزید تہانوں گپ شپ انشاءاللہ کل دساں گے۔ اج خالی شغل میلہ تہاڈے نال کر رہے ہیں۔ ٹھیک ہے، شغل میلہ ہی ہوئے گا۔ ٹھیک ہے، کیانی صاحب، تساں سگریٹ ہی مشہور ہو گئے ہو۔ جی۔ عوام تہانوں تکنے واسطے بے تاب ہو گئی ہے۔ ہائے اللہ جی، عوام نا پیار ہے، محبت ہے، شکریہ جناب تہاڈا۔ جیہڑے بھرا ویکھ رہے نیں، ٹھیک ہے، باہر کنٹری چ نیں یا پاکستان نیں، ٹھیک ہے۔ لائک کرسو جی، لائک کرسو۔ اسی بھراواں دے تابعدار ہاں جناب۔ جی، اچھا، جس بھرا نے ملنا ہویا، ساڈا دفتر لوکیشن کی ہے ساڈی؟ دفتر لوکیشن؟ سٹی ہاؤسنگ جناب، فرینڈز پراپرٹی ساڈا دفتر ہے۔ سی بلاک۔ جی، سی بلاک وچ الحبیب بینک مین مرکز بینک نے سامنے۔ جی۔ تے ایہہ تہانوں الحبیب بینک وی تکا دینے او سامنے۔ ذرا کیمرہ پھیرو جی۔ اے الحبیب بینک ہے، کشمیر ہائٹ۔ ہاں، کشمیر۔ ٹھیک ہے، ایہدے سامنے ساڈا دفتر ہے، سیکنڈ فلور تے۔ ٹھیک ہے، جس بھرا نے ملنا ہووے جہلم وچوں، او سانوں مل سکنا۔ انشاءاللہ بھراواں دے تابعدار نوکر ہاں، انشاءاللہ۔ جتھے بھرا آئے گا، انشاءاللہ پوری عزت دیاں گے، تابعدار ہاں۔ تے کم جس باہرلیاں کنٹریاں نے، کسے وی کنٹری نا کم کروانا ہے، او وی انشاءاللہ پن ڈائریکٹ کم ہوسی ساڈا، گارنٹی شدہ کم ہونے۔ تے جتنے وی یار دوست فرینڈ آ رہے ہو، ساڈے چینل کی سبسکرائب کر کے ساڈی ویڈیو کی لائک کیتا کرو، ساڈی حوصلہ افزائی کیتا کرو۔ انشاءاللہ۔ تے کینگ صاحب، اج شغل میلہ عوام واسطے کجھ نہیں کر رہے سی۔ اج ٹینشن فری ہے تساں۔ ٹینشن کیوں؟ ٹینشن کس چیز دی لینی ہے جناب؟ نہیں، کوئی ٹینشن ہوندی ہے، کوئی معاملات ہوندے نے۔ اے بیگ صاحب نا میں انٹرویو کرنا۔ او نا، انگلی کاٹ کر قلم بنائی، خون بے بہا نکلا۔ ہائے، ہائے۔ انگلی کاٹ کر قلم بنائی، خون بے بہا نکلا، دنیا چھوڑ کے دوست بنایا، وہ بھی بے وفا نکلا۔ ہائے، کیانی صاحب۔ پڑھنے سی نا کالج لائف وچ، شعر و شاعری تھوڑی جی بس کرنے ساں۔ پڑھنے تے گھٹ ہی ساں، لیکن شعر و شاعری صحیح کرنے ساں۔ اچھا۔ ہن او وی اسی بھل بھل گئے آں۔ اچھا۔ بس ذہن وچ جیہڑا ہے تہانوں سنانے آں۔ تے باقی لائک شائک کیتا کرو نال۔ ہاں جی، جتنے یار دوست جتنے آ رہے ہو، سبسکرائب کریں گے، ساڈی ویڈیو کو لائک کیتا کرو۔ صفائیاں دینا تو دور کی بات ہے مرشد۔ ہائے۔ صفائیاں دینا تو دور کی بات ہے مرشد، ہم نے تو اپنے حق میں ہی بولنا چھوڑ دیا ہے۔ ہائے ہائے۔ واہ جی واہ، کیانی صاحب، چھا گئے ہو۔ جتنے وی یار دوست نیو فرینڈ آ رہے ہو، ساڈے چینل کی سبسکرائب کر دو، ساڈی ویڈیو کی لائک کیتا کرو، ساڈی ڈیلی بیسس تے ویڈیو آن والی ہے، تہاڈے تک جلد توں جلد پہنچن۔ ہور عوام سب مصروف ہے لگنا۔ ہائے۔ کوئی سانوں ٹائم دتا کرو جناب، کوئی لائک کیتا کرو، سپورٹ کیتا کرو۔ اے ساڈا سوہنا جیہا پرانا جیہا پنجابی منڈا ہے جناب، تکو نا کیڈا سوہنا ہے۔ تے چینل سبسکرائب کیتا کرو جی۔ تے تہاڈے واسطے ٹائم وقت اک نکالنا ہے، ٹھیک ہے؟ اساں تساں واسطے باقی ٹائم کڈھ کے سپورٹ کرو ایہدی، ٹھیک ہے نا؟ کیمرہ نزدیک کرو۔ تے ایدھر ذرا اپنے والے پاسے وی مارو نا۔ نہیں، تساں گپ شپ لا۔ تے باقی تہانوں ویزے مل سکنے، رابطہ کر سکنے ہو تسی، ٹھیک ہے؟ کسے وی کنٹری نا ویزا چاہینا ہووے تہانوں، رابطہ کر سکنے ہو، نمبر دتا گیا ہے۔ تے پیٹنٹ کم ہے سر، ٹھیک ہے نا؟ تے باقی کوئی گل بات پچھنی ہووے تسی، رابطہ میسج تے کر سکنے ہو، فون تے کر سکنے ہو، ٹھیک ہے؟ لائک شائک کرو جناب، ٹھیک ہے؟ چینل سبسکرائب کرسو جی۔ چینل سبسکرائب کرو۔ تے اے تکو ساڈی نکیاں نکیاں مچھاں نے۔ ہائے۔ ہاں، اسی اینوں تیل شیل کونا لانے، بس اے اللہ تعالیٰ قدرتی دتی ہے سانوں۔ ہاں۔ چلو جی، چلیے فیر۔ ہاں، تے باقی، ہاں، انشاءاللہ راتی اسی لائیو آواں گے، تقریباً 12، 11، 12 نے راؤنڈ پاؤنڈ۔ انشاءاللہ تہانوں ٹائم دیاں گے۔ اسی ذرا آؤٹنگ جا رہے ہاں، باہر جا رہے ہاں، ذرا تھوڑا جیہا کم ہے ساڈا۔ تے واپس آ کے تہاڈے نال گپ شپ ہونی ہے انشاءاللہ، تہانوں ٹائم دینے آں۔ اوکے، لو you ہو گیا ویرو بھراوو۔ ٹھیک ہے جی، اج دی ویڈیو اتھے تک۔ اللہ سوہنے حوالے، ساڈے چینل کی سبسکرائب کر کے، انشاءاللہ میں 11 بجے تہاڈے نال بیک لائیو آساں، ٹھیک ہے۔ ساڈے چینل سبسکرائب کر دو، ساڈی ڈیلی بیس ویڈیو آون والے تہاڈے تک جلد توں جلد پہنچن۔ اوکے جی۔ ڈیلی بیس تے اساں ویڈیو تہاڈے واسطے ویزیاں دے، سستے ویزے، پن ڈائریکٹ ویزے لے کے آونے آں، کمپنیاں دے ویزے لے کے آونے آں۔ اللہ حافظ۔ ہاں بھائی۔ نہیں صحیح۔ تکنا ویوز کتنے؟